میرے آقا علیہ السلام نے خط ویکھیا، آپ دے سامنے خط پڑھیا جا رہا، آقا نو سنایا جا رہا، میرے آقا دیاں اکھاں چوں زارو کے تار اتھرو ڈگ دینے وے تے آقا اے موقع ہوندا نا نبی پاک علیہ السلام بدلے دے اندر مکے والیاں نو جواب بھی لکھ سکدے سن۔ ہن چنگے رہے ہو، عقل ٹکانے آئی جے کہ نہیں، کیڑے منہ نال ساڈے کول دانے منگن ڈے ہو، اے نہیں آکھیا تانے نہیں مارے، میں نے نہیں مارے، میرے آقا نے انہاں دی بجائے سیدھا خط جناب سمامہ دی طرف بھیجیا تے لکھوایا کی او سمامہ پیاریا، اے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نی کافر اے پر داد کے تے میرے نے اے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے اویڑے نے بہتا نے غصہ عادت نیک ابرار دی سمامہ پیاریا چل جان دے غصہ مومن بندے نو بہتا غصہ مناسب نہیں ہوندا، او گالیاں کڈ دینے، او قتل دے منصوبے بنان دینے، او پتھراں دیاں بارشاں کر دینے، میری سرکار دعاواں دئی جا رہے اور ایتھے ہی بس نہیں، کل جیڑے مکہ پاک وچوں میرے آقا علیہ السلام نو کڈیا گیا رات سناٹے اندر میرے آقا علیہ السلام نکلے نے، عرش والے نے اسے ہی مکے نو اپنے مصطفیٰ علیہ السلام دے ہاتھ دے 8 سال دے بعد عظیم نبی نو فتح عطا فرما دیتی ہے۔ رب اعوذ بک من حمزات الشیاطین وَأَعُوذُ بِكَ رَبِّ أَن يَحْضُرُونِ أَعُوذُ بِاللَّهِ السَّمِيعِ الْعَلِيمِ من الشيطان الرجيم وما أرسلناك إلا رحمة للعالمين واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، باوجود موسم دی شدت دے جس ذوق اور جس محبت دے نال علاقہ بھر تو تسی حضرات تشریف فرما ہو، اللہ دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔
اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈی ساریاں دی نجات دا ذریعہ اور سبب بنا دے۔ اللہ خالق و مالک نے انسان نو سب نالوں افضل، اشرف، اعلیٰ اور سب نالوں بہترین بنایا۔ اور پھر درجہ بدرجہ یعنی تمام اولاد آدم چوں اللہ نے انبیاء علیہم السلام دی جماعت نو افضل ترین اور بہترین جماعت بنایا، اور پھر سارے انبیاء چوں خصوصاً آمنہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، آپ دی ذات پاک نو اللہ نے تمام اولاد آدم چوں سب نالوں افضل اور سب نالوں اعلیٰ بنا کے مبعوث فرمایا۔ نبی پاک علیہ السلام آپ دی زندگی پاک دے مختلف مراحل تے اور مختلف شعبہ جات تے اگر نظر دوڑائی جائے تو واقعتاً ہی پتہ چلتا ہے کہ آپ بچپن تو لے کے دنیا تے یعنی تشریف لیاؤن تو لے کے واپس اپنے اللہ دے ہاں تشریف لے جان تک ہر لحاظ نال کامل اور اکمل نظر آندے نے، ہر میدان دے اندر سب نالوں افضل اور اعلیٰ نظر آندے نے۔ آپ دا بچپن دیکھ لو، لڑکپن دیکھ لو، جوانی دیکھ لو، بڑھاپا دیکھ لو، آپ سب نالوں افضل و اعلیٰ نظر آ رہے نے۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دی گفتار دیکھیے، حضور علیہ السلام دی سیرت دیکھیے، آپ دی صورت دیکھیے، آپ دا کردار دیکھیے، آپ سب نالوں اعلیٰ پیمانے تے نظر آؤندے نے۔ اور میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام نو اے شرف اللہ ذوالجلال والاکرام نے عطا فرمایا، اے اعزاز رب العالمین نے اپنے محبوب علیہ السلام نو عطا فرمایا کہ پورا قرآن اور پورے قرآن دا مطالعہ فرما لو۔ کتے پیغمبر علیہ السلام آپ دے غزوات دا تذکرہ، کتے آپ دی ازواج دا تذکرہ، کتے آپ دے صدقات و خیرات دا تذکرہ، کتے آپ دی مکی زندگی دا تذکرہ، کتے آپ دی مدنی زندگی دا تذکرہ، کتے پیغمبر دی ہجرت دا تذکرہ، کتے پیغمبر دے جہاد دا تذکرہ، کتے نبی پاک دے معراج دا تذکرہ۔ یعنی پورا قرآن اگر پھول کے دیکھیے اور مطالعہ کریے، پیارے پیغمبر علیہ السلام آپ دیاں اداواں اللہ نے قرآن دیاں ایتا بنا چھڑیا نے۔ اور آئیے ذرا غور فرمانا، میرے ذمے پائی عثمان نے جو عنوان لگایا کہ نبی پاک علیہ السلام بحثیت رحمت للعالمین، اللہ نے جو آپ نو اعزاز عطا فرمایا، اعزاز تو آپ دے بہت بڑے نے، آپ قائد بھی نے، آپ راہبر بھی نے، آپ رہنما بھی نے،
آپ مقتدا بھی نے، آپ سپہ سالار بھی نے، آقا کمانڈر ان چیف بھی نے، پیارے پیغمبر علیہ السلام، یہ ساریاں خوبیاں حضور علیہ السلام دیا نے، لیکن آپ بحثیت رحمت للعالمین اج دی گفتگو دے اندر میں اس حوالے نہ چند باتاں تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا، کیونکہ رب العالمین دا قرآن خود اس بات دا اعلان فرما رہا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ، جاگ دے ہی ہو نا جی ماشاءاللہ، ہاں ہولی ہولی جی میں نیند آ گئی ہے توانوں، ہاں تاں ہی مختصر رکھیا بھی توانوں تہاڈی نیند نہ خراب ہوئے، ضائع نہ ہوئے، تے دعا فرماؤ اللہ ساڈا آونا بیٹھنا اپنے دربار اندر قبول فرما لے۔ ساڈے اسلاف ساڈے بزرگ حضرت تذکرہ فرما رہے سن، مولانا حافظ محمد حیات صاحب اللہ انہوں لمبی حیات عطا فرمائے، اسلاف ساڈے حضرت شیخ الحدیث حافظ ثناء اللہ مدنی رحمت اللہ علیہ، اللہ انہاں بزرگاں دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرمائے، اے ساریاں رونقاں تے اے ساریاں بہاراں اور اے کھلیا گلشن اے انہاں بزرگاں دیاں دعاواں تے محنتاں دا نتیجہ، اللہ اپنی رحمت نہ انہاں دیاں قبراں نو جنت دیاں کیاریاں بنا چھڑے۔ پروانے ہو قرآن دے ہو توجہ ذرا میرے ور رکھے آجے، میں انشاءاللہ تہاڈا خیال ضرور رکھاں گا کہ تہاڈا بہتا امتحان نہ لواں تے جلدی جلدی میں اپنی بات نو اختتام دی طرف لے جا، لیکن جنی دیر تک بیٹھو ذرا ذوق نال شوق نال محبت نہ بیٹھو، رب العالمین دی رحمت تو کامل یقین ہے اور پروسہ ہے کہ اللہ ساڈے اس مل بیٹھن نو انشاءاللہ ضائع نہیں فرمان گے، یقیناً ساڈی نجات دا ذریعہ اور سبب بنا دیں گے۔ قرآن پاک دے الفاظ تے غور فرماؤ، اللہ ذوالجلال والاکرام نے اپنی ذات دا تعارف قرآن دی زبانوں کروایا، اپنے نبی دا تعارف قرآن پاک دی زبانوں کروایا، قرآن پاک دا تعارف قرآن دی زبانوں کروایا، اور رب العالمین نے اپنے گھر بیت اللہ دا تعارف قرآن پاک دی زبانوں کروایا۔ آؤ ذرا قرآن دے ایک ایک مقام تے توجہ کرے آجے تے غور فرمایا جے، جدو اللہ ذوالجلال دے اپنے کلام دی واری آئی اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے ان ہوا الا ذکر للعالمین، قرآن سرحالی والے ہو، قرآن ذکر للعالمین، اللہ دا ذکر ہے، بہترین ذکر ہے، اور کیویں دا ذکر ہے تے نماز بھی اللہ دا ذکر ہے قرآن بھی اللہ دا ذکر ہے، اور ایک صاحب دل نے کیا ذکر اللہ دا بڑا نرالا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانوں جوڑن والا، ذکر اللہ دا بڑا نرالا، ٹوٹے دلانوں جوڑن والا، ذکر دے موتی رول بندے اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول بندے اللہ ہی اللہ بول، اور قبر دے اندر بڑا نیرا، قبر دے اندر بڑا نیرا، کوئی نہیں ہو اوتے ساتھی تیرا، اور قبر دا ساتھی ٹول بندے اللہ ہی اللہ
اللہ بول، اور بڑے بڑے اس جگ تے آئے، بڑے بڑے اس جگ تے آئے، آخر خاک دے وچ سمائے، اور بستر کر گنی گول بندیا اللہ ہی اللہ بول، اللہ ہی اللہ بول بندیا اللہ ہی اللہ بول۔ اللہ ذوالجلال فرما رہے نے ان ہوا الا ذکر للعالمین۔ جدو اپنے گھر دی واری آئی نا، اپنے گھر دا تعارف کروایا، ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ زمین دے سینے تے پہلا اللہ دی توحید دا مرکز جنوں بیت اللہ آکھیا جاندا تے قربان جاواں جدوں اپنی ذات دی واری آئے، قرآن دے اندر اعلان فرمایا بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین۔ تے جدوں اپنے محبوب دی واری آئے فرمایا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ میں اپنے مصطفیٰ علیہ السلام نو کائنات دے لوگاں واسطے رحمت بنا کے مبعوث فرمایا۔ کی معنی بنے گا؟ کائنات دے امام علیہ السلام اپنے واسطے رحمت نے، بیگانے واسطے رحمت نے، یاراں واسطے رحمت نے، اغیاراں واسطے رحمت نے، آپ سجنا واسطے رحمت نے، دشمناں واسطے رحمت نے، پروانیوں قرآن دیو جمادات واسطے رحمت نے، نباتات واسطے رحمت نے۔ میرے پاک پیغمبر علیہ السلام اوے اپنے علیہ تے رحمت ہے ہی ہے نے، پیغمبر کافراں واسطے بھی رحمت نے، اپنے علیہ تے رحمت ہے ہی ہے نے، آمینہ دے لال علیہ السلام بیگانے واسطے بھی رحمت نے۔ بلکہ میرا ایمان تے میرا عقیدہ سر دے والا تو لے کے پیراں دے نواں تک میرے پیغمبر سراپا رحمتی رحمت نے۔ سر دے والا تو لے کے پیراں دے ناخن تک آپ سراپا رحمتی رحمت نے۔ آؤ ذرا غور کر، اپنے نال تے سارے ہی پیار کر دینے، اپنے نال سارے محبتاں رکھ دینے، اپنے نو سارے ہی سینے لگا دینے، اپنے نال سارے ہی خوش ہو کے مل دینے۔ اللہ دی قسم ہے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے عمل تو ثابت اے کر کے دکھایا کہ اپنے نال تے پیار ہے ہی ہے وے، نبی نو بیگانے نال بھی پیار ہے۔ جنہ حضور نال محبتاں کیتیاں انہاں واسطے تے دعاواں ہے ہی ہے نے۔ اللہ دی قسم جنہ نبی دے راہ وچ کانٹے بچھائے آقا انہاں واسطے بھی دعاواں فرماندے نے وے، جنہ نبی پاک تو اپنیاں جاناں نچھاور کیتیاں انہاں واسطے تے دعاواں ہے ہی ہے نے۔ کائنات دے امام علیہ السلام آتے انہاں
انہاں واسطے دعاواں کردے نے جنہ میرے پاک پیغمبر تے پتھراں دیاں بارشاں کر دتیاں نے۔ جاؤ ذرا تاریخ دا مطالعہ فرما لو، میرے پاک پیغمبر جناب محمد کہہ دو صلی اللہ علیہ وسلم، اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام مکہ پاک دے اندر دعوت دا تبلیغ دا آپ نے سلسلہ شروع فرمایا۔ مکے والیاں نے بدبختی دی انتہا کی تھی، کوئی گالیاں دے رہے ہے، کوئی حضور نو پاگل کہہ رہے ہے نعوذ باللہ، کوئی دیوانہ کہہ رہے ہے استغفر اللہ العیاذ باللہ۔ او گالیاں دین دینے تے آقا دعاواں پہ دین دینے، او گالیاں دین دینے بے آقا دعاواں دین دینے۔ ہن نبی علیہ السلام نے ویکھیا کہ مکے والے مناسب ہے کہ ہن دعوت سنن تو بھی گریز کر دینے پہ تے چلو طائف نالی بستی ہے، مکہ پاک تو طائف دی سرزمین کو تقریباً 90 کلومیٹر یا 100 کلومیٹر دا فاصلہ ہے۔ تے نبی علیہ السلام نے سوچیا چلو اے نہیں سن دے تے میں طائف دے لوگاں نو جا کے اللہ دا قرآن سنا چھڑا، میں طائف دے لوگاں نو اللہ دا پیغام سناواں۔ آقا مکہ پاک چوں نکلے نے کوئی نال پہرے دار نہیں، کوئی محافظ نہیں، کوئی نبی پاک دے نال فوجی پیرا نہیں، تنے تنہا کائنات امام علیہ السلام تشریف لے جا رہے ہیں، نال ایک خادم جناب زید بن حارثہ رضی اللہ تعالی عنہ سوچیا کیے کہ چلو طائف دے لوگانو میں جا کے اللہ دا پیغام سناواں۔ 3 بڑے بڑے سردار طائف دے بڑے بڑے چودھری نے انہاں ظالماں نے میرے آقا علیہ السلام دی گل سنن تو انکار کر دیتا ہے۔ ایک تے اے وے نا بندہ گل سنے تے صحیح، مننا نہ مننا اگے اپنی مرضی دی بات ہے۔ اے او بدبخت لوگ نے میرے پاک پیغمبر علیہ السلام دی گل سنن واسطے تیار نہیں ہوئے، اگلی گل مننا نہ مننا انہاں نے بدبختی دی انتہا کر دیتی ہے۔ اینج نوجوان بچیاں نے اپنیاں چولیاں وچ پتھر پائے نے، سانگریزے پائے نے، اگے اگے کائنات دے امام تشریف لے جا رہے نے، پیچھے پیچھے انہاں ظالماں نے اپنیاں چولیاں چ پتھر پائے نے، تے میرے آقا علیہ السلام تے سانگ باریاں کر دینے ویا، آپ تے پتھر برسان دینے ویا۔ کائنات دے امام علیہ السلام زخمی ہو کے آپ ایک جگہ بیٹھ جاندے نے، انہاں میرے محبوب نو دوبارہ بازوہاں تو پکڑ کے اٹھایا، دوبارہ نبی پاک چلے، اے پھر نبی پاک تے پتھر برسان لگ گیا۔ بلاخر کائنات دے امام علیہ السلام بے ہوش ہو کے زمین تے گر جاندے نے، خادم غلام جناب زید نال نے تڑپ اٹھ دینے تے کائنات دے امام علیہ السلام دا سر مبارک اٹھا کے اپنی گود اندر رکھ لیندے نے۔ کائنات دے امام علیہ السلام آپ دی ذرا آنکھ کھلی نا، طبیعت ذرا مناسب ہوئے تے خادم عرض کردہ سونےو انہاں بدبختاں نے ظلم دی انتہا کر دیتی ہے، انہاں بدبختی دی انتہا کر دیتی ہے۔ اے اللہ دے پیارے نبی جی انہاں ظالماں واسطے بد دعا
دعائی فرما دیو اللہ ذل جلال کولو انہاں واسطے بد دعائی کر دیو تے میرے آقا علیہ السلام ادھر نا جبریل ہیں جب پران دا سایہ کر کے کائنات دے امام علیہ السلام تے موجود نے تے عرض کر دینے سونے اے ملک الجبال پہاڑاں دا فرشتہ میرے نال تے اللہ ذل جلال کولو اجازتاں لے کے آیا اے اللہ دے پیارے نبی جی اے کہہ رہے ہیں جے اشارہ کرو تے انہاں نو طائف دے دو پہاڑاں دے اندر میں پی کے سرما بنا دیا انہاں نو تباہ و برباد کر دیا سرحالی والیو کائنات دے امام دیاں اکھاں کھلیاں نا آسمان دی طرف نگاہاں اٹھائیاں تے فرماندے نے اللہم اہد قومی اللہم اہد قومی فإنہم لا یعلمون عرشاں والیا انہاں نو ہدایت عطا فرما دے اے مینو جان نہیں سکے اے مینو سمجھ نہیں سکے اے مینو پہچان نہیں سکے اللہ انہاں نو ہدایت عطا فرما دے اے اللہ دے پیارے نبی جی انہاں پتھر مارے نے تسی دعاواں دیندے ہو جبریل عرض کر دینے سونے ہو ملک الجبال اجازت منگ دے پیا میرے آقا فرما دے نے نہیں میں بد دعاواں کرن نہیں آیا پہلی گل تے اے نہیں من دے تے ہو سکدا انہاں دیاں نسلاں چو اللہ کسے نو میرا تابعدار بنا دے اے نہیں بن دے ہو سکدا انہاں دیاں نسلاں چو اللہ کسے نو ایمان اسلام دی دولت نہ مالا مال فرما دے اور جاؤ اللہ تو انو طائف لے جائے آمین کھل کے آنکھوں مکیوں ہو کے ہی جانا جینا طائف ہے اللہ سارے انو مکے لے جائے تے طائف دی سرزمین تے لے جائے میں قربان جاواں 14,500 سال دا عرصہ پہلا میرے آقا علیہ السلام فرما رہے ہیں کوئی گل نہیں آج اے نہیں من دے کل انہاں دی نسل چو شاید اللہ کسے نو میرا تابعدار بنا دے گا جاؤ ذرا طائف تے گلی بازاراں دا چکر لگاؤ مینوں رب ذل جلال دی قسم ہے او کل پیغمبر تے پتھراں دا می پان والے اج طائف تے چپے تے اذان گونج رہی ہے اشہد ان محمد رسول اللہ گونج رہی ہے صلی اللہ کہہ دیو صلی اللہ آج طائف دے چپے تے مؤذن کہہ رہے نے اشہد اللہ الہ الا اللہ تے نالی آندہ اشہد ان محمد رسول اللہ میرے آقا نے فرمایا سی کوئی گل نہیں من دے انہاں دیاں نسلاں چو اللہ کسے نو میرا تابعدار بنا دے گا حضور علیہ السلام زخمی جسم اور پچھلے سال مینوں جاندا جدو اتفاق ہویا او باغ جس باغ دے قریب نبی علیہ السلام آ کے ذرا سا لین واسطے بیٹھے نا تے باغ دے مالک مکے دے چودھری سن سردار اتبا انہاں دے غلام سی عداس عیسائی مذہب دا مالک سی اور اس وقت اس جگہ تے ایک مسجد ہے جدا نام ہی مسجد عداس ہے اور او باغ والی جگہ ہن بھی گورنمنٹ سعودی گورنمنٹ نے انہوں تار لگا کے گھیر کے محفوظ رکھیا ہویا کہ اے وہ جگہ نبی علیہ السلام بہ گئے تے اپنا خون اپنا ہی ہوندا ہے وہ جڑی پنجابی دی مثال ہے
لوگ آندے نے اپنا مار کے بھی سٹے تے کتنے سٹ دے وہ چھاویں میں کہڑا فارسی بولن ڈیا وہاں کتنے سٹ دے سیانے آندے نے اپنا مار کے بھی چھاویں سٹ دے ہے تے آخر اپنا خون سی نا انہیں اپنے ملازم نو بلایا پلیٹ تھوڑے جے انگور رکھ کے نا کہنے لگے او جڑا بندہ بیٹھا ہے نا جا انہوں جا کے کھوا لوگاں نے بڑا مارے ہے ہائے ہائے برتن لے کے انگور ویچ رکھے حضور کو چلا گیا این جا کے پلیٹ اگے کی تھی میرے آقا نے ایک دانہ توڑے آتے پڑھ دینے بسم اللہ بسم اللہ او جڑا غلام سی نا حیران ہو کے حضور دا منہ ویکھن لگ پیا کہنے لگا آ جیڑا کلمہ تسی آندے ہو بسم اللہ ایس علاقے دا تے رواج نہیں ایس علاقے دے لوگ تے اے نہیں آندے ساڑھے علاقے چ ایک بندہ ہے سی جیڑا اے نام لیا کردہ زیم آپ فرمان دے نے تو کونے تے کتھوں دا رہن والا آندہ جی میں نینوان دے علاقے دا رہن والا ہوں آپ فرمان دے نے ہاں ہاں تو آڈے علاقے ویچ ایک میرا نبی پائی آیا سی جی دا نام یونس علیہ السلام سی سبحان اللہ یعنی آقا علیہ السلام تے ظالمان سنگ باریاں کیتیاں اور میں تے کہا کرنا ہوں یار آج دا خطیب تے اس دور دے خطیب دا فرق کیے آج دے خطیب کولوں وعدہ لیا جاندہ اشتہار چھاپے جاندے نے آلہ تو آلہ کھانے بنائے جاندے نے اسٹیج لگائے جاندے نے نعرے لگائے جاندے نے پھلا دیاں پتیاں نچاور کیتیاں جاندیاں نے یارو طائف دا مظلوم خطیب ہے کوئی استقبال کرنے والا نہیں کوئی کھانا کھلان والا نہیں کوئی پیارے پیغمبر علیہ السلام دے حوصلہ افزائی کرنے والا نہیں اے پتھر مار دینے پہ اور عجیب کیفیت ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی بچے بڑھے عورتاں نالے اے سارے ظلم کمان دے پاک محمد سرور اتے او پتھر پہ برسان دے زخمی ہویا جسم نبی دا زخمی ہویا جسم نبی دا وقت جویں پرنالا حالت ویخ فرشتے روئے دے کمبیا عرش تالا ایک فرشتے آکھیا حضرت دے دیو اجازت منو کرام فنا میں انا تائی کرام فنا میں انا تائی تے جنہ نے مارے تینوں تا ہاتھ اٹھا کر نبی اللہ دا ہاتھ اٹھا کر نبی اللہ دا تے کر دے عرض دعائیں اے طائف وچ وسن والیو تو انو خوش رکھے رب سائیں او کی کر دے تے تسی کی کر دے او کی کر دے تسی کی کر دے تے حضرت نو فرمایا تساں جو سانو فضلوں اپنے رحمت آپ بنایا
او پتھر مار دینے تے نبی دعاواں کر دینے وے اپنے نال سارے پیار کر دینے مزہ تائیں مخالفہ نال پیار کیتا جائے دشمنہ نال محبت دا اظہار کیتا جائے اور تسی دور نہ جاؤ میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ دے کول نا مکے دے بڑے بڑے سردار چدرائی کہنے لگے بھی گل سنو بار بار تسی آندے ہو میں اللہ دا نبی ہاں اللہ دا نبی ہاں اسی نہیں مانتے بد بختی دی تے بد نصیبی دی انتہائے نہیں مانتے رب العالمین نے قرآن دیا ایتاں دے اندر نقشہ کھچیا وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كَمَا زَعَمْتَ عَلَيْنَا كِسَفًا أَوْ تَأْتِيَ بِاللَّهِ وَالْمَلَائِكَةِ قَبِيلًا أَوْ يَكُونَ لَكَ بَيْتٌ مِّن زُخْرُفٍ أَوْ تَرْقَىٰ فِي السَّمَاءِ وَلَن نُؤْمِنَ لِرُقِيِّكَ حَتَّى تُنَزِّلَ عَلَيْنَا كِتَابًا نَقْرَؤُهُ قُلْ سُبْحَانَ رَبِّي هَلْ كُنتُ إِلَّا بَشَرًا رَسُولًا ترجمہ کیے آندے نے نہیں اساں تیرنا ایمان لیا ہونا کہ تم واقعی اللہ دا سچا نبی ہے تے اے مکے دی پتھریلی زمین ہے اے دے وچوں پانی دے چشمے جاری کر کے وخا جے واقعی اللہ دا نبی ہے آ مکے دی پتھریلی زمین وچوں پانی دے چشمے جاری کر کے وخا عرشاں تو آواز ہوندی ہے اے میرے محبوب پیغمبر اے تے کملے نے بڑا چھوٹا مطالبہ لے کے آئے نے اے آندے نے مکے دی پتھریلی زمین چوں پانی دے چشمے جاری کر دے سونے مینو رب کس کہنا جے میں تیرے ہاتھاں دیاں انگلاں چوں پانی دے چشمے نہ چلا دیواں تے اے کملے آندے نے زمین وچوں پتھراں وچوں پانی چلا میں تواڈے ہاتھاں دیاں انگلاں وچوں پانی دے چشمے جاری کر دیاں گا وجہ آسا تعجب کس گل دا وجہ آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا پر پنجاں انگلاں چوں نکلیا پانچ نہراں اے تے انگلانی میرے پیر دیاں اے آندے نے پانی دے چشمے پتھراں چو جاری کر میں سونے ہوں تواڈیاں انگلاں چو پانی دے چشمے چلا دیاں گا اے آندے نے جے تو واقعی رب دا نبی ہے تے ساڈے اکھی ویندیاں آسماناں تے چڑھ جاؤ بلکہ ایک ظالم نے تے بدبختی دی انتہا کر دیتی ہے انہیں کعبۃ اللہ دا غلاف پکڑیا ہویا تے غلاف کعبہ پھڑ کے دعا کر دیتے دعا کیے اللہم ان کان ھذا جا بے نصیبہ اللہم ان کان ھذا هو الحق من عندک فامطر علینا حجارة من السماء او ائتنا بعذاب علیم
इंज बेईमान ने काबतुल्लाह दा गुलाम पकड़िया होया ते आंदा अल्लाह जे ते वाकई तेरा सच्चा नबी है ते चाहिदा ते सी नबी ए आंदा या अल्लाह अगर ये तेरा सच्चा नबी है सानू भी एदा ताबेदार बना दे एदा फरमा बरदार बना दे। ए नहीं आखिया आंदा की है अल्लाह जे वाकई तेरा सच्चा नबी है असी नहीं मनदे साडे ते पत्थरां दा मींह पा दे या साडे ते कोई दर्दनाक जिहा अजाब घल दे असी नहीं मनदे। हाय हाय कुरान ने बड़ा प्यारा जवाब दिता मेरे महबूब इन्हां नूं जवाब दिओ मा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम मा कान अल्लाहु लियुअज़्ज़िबहुम व अंता फीहिम। पंजाबी तर्जमा दा पता की बनदा है ते चवल इसे लायक ही ने इन्हां ते पत्थरां दा मींह पा दिता जाए पर सोने असी किवें इन्हां ते अजाब घलीए इन्हां विच तुसीं वसदे हो वे अंता फीहिम तुसीं इन्हां विच रहिंदे हो ते नबी पाक दा वजूद इन्ना बाबरकत है जिथे नबी होए उथे बोलो अजाब आउंदा। सोनियो तुहाडा वजूद रहमतां वाला तुहाडा वजूद बरकतां वाला मा कान अल्लाह लियुअज़्ज़िबहुम व अंता फीहिम। और नबी अलैहिस्सलाम मक्का पाक च जब तक रहने अजाब नहीं आया भुख दा अजाब कैद दा खुश्क साली दा कदों जदों नबी अलैहिस्सलातु वस्सलाम मदीना पाक तशरीफ लै गए ना हिजरत करके ते मक्के दे अंदर कैद साली दा अल्लाह दी नाराजगी दा सबब बन के एक कैफियत पैदा हुई खान नूं लभदा कुछ नहीं पीन नूं लभदा कुछ नहीं। हाँ उस मुश्किल वेले भी काम आए ने ते मुहम्मद मुस्तफा ही आए सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी अलैहिस्सलाम दे सहाबा ने ना एक दिन आके सबब कौन बने केड़ी शख्सियत है सहाबा ने एक दिन आके हुजूर नूं दसिया सोहणिओ एक चौधरी साहब असां गिरफ्तार करके ले आंदे ने फड़ के ले आंदे ने ते उन्हों मस्जिद नबवी दे थामना लिया के असां बन छड़िया। कौन है जी इहदा नाम सुमामा है बाद विच मुसलमान भी हो गए ने रजी अल्लाह तआला अन। मेरे मुस्तफा तशरीफ ले आए चौधरी नूं कैदी नूं मिलने वास्ते हुजूर तशरीफ ले आए। आप फरमाते ने कई फलहाल या सुमामा सुना बई चौधरी की हाल है ते चौधरी दा पारा हाई होया सी चौधरी बंदा सी लीडर आदमी सी गुस्सा बड़ा सी गम भी सी मैं दुश्मनां दी कैद विच आया वां लेकिन नरम नहीं हो रहा गर्म ही हुंदा पिया। आप फरमाते ने सुना चौधरी सुमामा की हाल है ते कहन लगा सारे मदीने चो सब तो बुरा मैनू तेरा चेहरा नजर आउंदा। अस्तगफिरुल्लाह सुम्मा अस्तगफिरुल्लाह। मैं तेरे शहर मदीने दा नाम सुना मेरे कलेजे अग लग जाती है। अल्लाह दी कसम है उस हरियाली वाले मेरे आका चाहते ते दियां बोटियां बनवा देंदे आका चाहते ते एदा कीमा करवा देंदे मेरे पाक पैगंबर चाहते ते नू कड़ी तो कड़ी सजा दिलवा देंदे। पर वाह सोने तुहाडे हौसले तो सदके जावां मेरे पैगंबर ने मत्थे वट नहीं पाया। कायनात दे इमाम अलैहिस्सलाम खामोश ने आप सहाबा वल मुतवज्जे ने ते बता आखिया की है। आप फरमाते ने चौधरी बंदा कल तो एदा खाना मेरे घरों आएगा।
ایدہ کھانا میرے گھروں آئے گا سبحان اللہ میں قربان جاواں کیوں میرے آقا علیہ الصلوۃ والسلام انج محبت دا اظہار فرما رہے نے قرآن جو کہہ رہا وما ارسلناک الا رحمۃ للعالمین آپ فرما دینے سے قیدی دا کھانا میرے والوں آئے گا دوسرا دن ہویا آپ تشریف لیا سنا چوری کی حال ہے چودھری اجے بھی غصے وچ میرے آقا تیسری دفعہ تشریف لے آئے اجے بھی غصے دے اندر تے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے جڑا قدم اٹھایا آپ فرما دینے ساتھیوں جی آقا سونیا فرمایا نو آزادیاں دے دیا اور حالت کیفیت کی ہے تیسرے دن حضرت بندے آقو نے اے کمیں سماما تیرے کوڑے جے بولنے تیسرے دن حضرت بندے آقو نے کہ میں سماما تیرے کوڑے جے بولنے ذرا اتاں تے ویخ کیتیاں کیوں اکھیاں ان بولنے شہر مدینہ جتے رحمت غفار دی زید او دیتے ترس آیا سرکارانو زید او دیتے ترس آیا سرکارانو چھاڑ دیو انو حکم دے دیتا یارانو جاگے تے ملے اپنے دوستاں یارانو مارن سرداراں نہیں عادت ابرار دی ایدیاں رسیاں کھول دیو جی سونیو کھول دیتا ہے دوڑ کے نا تے مسجد نبوی چون نکلے انج بقیدہ قبرستانی اجے کراس کیتا کھجوراں دے چونڈے ٹھنڈی چھائیں اوتھے آکے کھلوتا تے سوچی پہ گیا کدی کدی کلا بندہ کھلو کے سوچی پوے تو دے فائدے بڑے ہوندے نے کلا ہی سوچی پہ گیا تے سوچ دے اس ماما دشمن دی قید چایا سے چاہیے سی تو نرم ہوندا تے او گرم ہوندا دشمن دی قید چایا سے چاہیے سی او گرم ہوندا تو نرم ہوندا لیکن عجیب گالے جویں جویں تو گرم ہوندا سے پیا اوویں اوویں محمد نرم ہوندا سی پیا صلی اللہ علیہ وسلم یہ معلوم ہوندا عام کوئی دنیا دا لیڈر نہیں عام کوئی دنیا دا سردار نہیں عام کوئی دنیا دا حکمران نہیں عام کوئی دنیا دا بادشاہ نہیں جاپ دا اے تے واقعی اللہ دا رسول ہے صلی اللہ کہہ دیو صلی اللہ بجلی باپ ڈالے دی بند ہوئی ہے تو اڈیاں بیٹریاں تے ٹیٹ رہنی چاہیے کھلوتا ہے کلا ہی سوچی جا رہے ہیں تے ہونا آگاں ٹورن دی بجائے پیشانو ٹور پہ اگے جان دی بجائے ہون پیچھے نو ٹور پہ ہے اینج نا مسجد نبوی دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام تشریف فرمانے صحابہ بیٹھے نے دروازے چ آ کے کھڑا سبحان اللہ دروازے چ کھڑا تے کائنات دے امام علیہ السلام نے نگاہ نبوت اٹھائی اور نگاہ جیڑی ابو بکر تے پئی تے صدیق اکبر بن گیا اور نگاہ نبوت
عمر تے پئی تے فاروق اعظم بن گیا، او نگاہ جناب عثمان تے پئی تے ذوالنورین بن گیا، او نگاہ نبوت جناب علی تے پئی تے حیدر کرار بن گیا، او نگاہ نبوت جناب ابو ہریرہ تے پئی حافظ الحدیث بن گیا، او نگاہ نبوت ابن عباس تے پئی مفسر قرآن بن گیا، اور او نگاہ نبوت حبش دے بلال دے پئی تے مؤذن مصطفیٰ بن گیا صلی اللہ علیہ وسلم۔ آپ نے نگاہ نبوت اٹھائی، سماما میں تے تینوں چھڑ دیتا سی تے ہن خیر نال ہی آئے ہیں، آندا چھڑ دیتا جے پر جان جوگا نہیں جے چھڑیا، چھڑ تے دیتا جے پر جان جوگا نہیں جے چھڑیا۔ اچھا ہن خیر نال ہی آئے ہیں نا، آندا اجے بھی کو پوچھن دی کسر رہ گئی ہے، کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی، کلمہ پڑھا دیو مینوں کر لو مرید جی، اللہ سچے دی من لا سچی توحید جی، تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی، قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی۔ مسلمان ہو گیا کچھ وقت تو بعد نا نبی علیہ السلام نو کہنے لگے سونے ہو جدن مینوں صحابہ نے پھڑ کے لے آندا ہے نا میں عمرہ کرن جا رہا سی تے جے مینوں اجازت دیو تے میں عمرہ کراواں، فرمایا کوئی عرض نہیں، عمرے واسطے چلے گئے۔ مکے دے بڑے بڑے سردار سن نا جڑے او ملے تے کہن لگے سماما یار تیرے بارے بڑیاں عجیب خبراں سنیاں نے، سنیا تو ڈردا مسلمان ہو گئے ہیں، فرمان لگے ادھی کو سچی ہے تے ادھی کو خبر، ادھی کو سچی ہے تے ادھی جھوٹی ہے، مسلمان میں ہو گیا پر ڈردا نہیں، میرے دل نے گواہی دے دیتی ہے، تسلی ہو گئی ہے، اور واقعی اللہ دے رسول نے نہیں تو ڈردا مسلمان ہوئے، فرمان لگے نہیں ڈردا نہیں، میرے دل نے گواہی دے دیتی ہے، میں تحقیق کر لئیے اور واقعی اللہ دے رسول نہیں تو ڈردا مسلمان ہوئے، تے ہارے دا نے آن کی ہے، فرمان دے نے اچھا بھائی اینج تے پھر انجی صحیح، جی میں تسی آن دے ہو چل اونجی صحیح، ڈردا ہی مسلمان ہویا۔ ہن ایک گل میری سن لو، گلا دانے سارے میرے علاقے چ آندے نے، لو پتر ہن کھاؤ گے تے پتہ لگے، چوری صاحب نے تڑی لا دی، چوری صاحب نے پیر بھر کے تڑی مار دی تھی، لو ہن کھاؤ گے تے پتہ لگے گا۔ واپس گیا اعلان کر دیتا خبردار مکے دانے نہیں جانے چاہیے، بہن لگ گیا، پابندی ہو گئی ہے۔ وقت گزردا جا رہا ہے، مکے کھانوں لبدا کچھ نہیں، بھوکے مرن ڈے نے، ہن انہاں پروگرام بنایا، کہن لگے یار گل سنو چلو اینوں چوری نو جا کے ملیے تے انہوں آکھیے کوئی کل مکے دانے شانے کل چلے گیا۔ چوری یار گالے وے کہ اسی تے سوچا سی بھی ایویں وقتی گسا گسا آیا تو چلو کام مک گیا تے چھڈو پراں، دین مذہب اپنی جگہ، کاروبار اپنی جگہ، کلو دانے مکے کلو کاروبار چلنا چاہیے، باقی گلا اپنی اپنی جگہ۔ سبحان اللہ، کل تک جیڑا آندا سی نا مدینے تو نعوذ باللہ برا مینوں شہر کوئی نہیں لگدا، مصطفیٰ دے چہرہ پاک تو معاذ اللہ برا چہرہ کوئی نہیں لگدا، آج انقلاب ہو گیا۔ انقلاب کی ہے؟ وہ آندے نے کاروبار اپنی تھا، مذہب اپنی تھا، تے چل یار دانے کل مکے، فرمان لگے او چودھریوں کسے پلیکھے چ نہ لے آجے، کسے پلیکھے چ نہ رہ جایا جے، دانے لبن گے تے محمدیاں جتیاں چوں لبن گے۔ جاؤ میری سرکار نو جا کے منوا لو، آمینہ دے لال علیہ السلام من دے نے تے میں دانے کل دیاں گا۔ ہن ایتھے آپس بیٹھے کہنے لگے ہن کی کریے، محمد کو جائیے صلی اللہ علیہ وسلم۔ ایک وچوں جڑا بہتا پرانا سی نا انہیں آکھیا حیا کرو، کیڑے منہ نال محمد کو جاؤ گے صلی اللہ علیہ وسلم، تساں اودے نال چنگیاں کیتیاں نے،
مار مار کے تساں مکیوں کڈیا کیڑا منہ لے کے جاؤ گے؟ ویسے گالے وے بندہ بڑا چنگا امید ہے وے تھانوں خالی نہیں موڑے گا، پر جے انہیں خالی موڑ دیتا تے نک نہیں جے رہنا، پلے شاہ کوئی نہیں جے رہنی۔ اس واسطے ایک مشورہ کی کہن لگا ایک خط لکھو، ایک چٹھی لکھو، او چنگا ایڈا امید چٹھی تے ہی من جائے گا، خط تے ہی من جائے گا۔ میرے آقا علیہ السلام نے خط ویکھیا، آپ دے سامنے خط پڑھیا جا رہا، آقا نو سنایا جا رہا، میرے آقا دیاں اکھاں چوں زارو کے تار اتھرو ڈگ دینے وے تے آقا اے موقع ہوندا نا نبی پاک علیہ السلام بدلے دے اندر مکے والیاں نو جواب بھی لکھ سکدے سن۔ ہن چنگے رہے ہو، عقل ٹکانے آئی جے کہ نہیں، کیڑے منہ نال ساڈے کول دانے منگن ڈے ہو؟ اے نہیں آکھیا تانے نہیں مارے، مینے نہیں مارے، میرے آقا نے انہاں دی بجائے سیدھا خط جناب سمامہ دی طرف بھیجیا تے لکھوایا کی او سمامہ پیاریا اے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نی کافر اے پر داد کے تے میرے نے، اے حرم دے مجاور کول کعبے دے ڈیرے نے پاویں نی کافر اے پر داد کے تے میرے نے، اے رب دے گوانڈی ڈاڈے بھوک نے اویڑے نے بہتا نے غصہ عادت نیک ابرار دی۔ اس ماما پیاریا چل جان دے غصہ، مومن بندے نو بہتا غصہ مناسب نہیں ہوندا، او گالیاں کڈ دینے، او قتل دے منصوبے بنان دینے، او پتھراں دیاں بارشاں کر دینے۔ میری سرکار دعاواں دئی جا رہے اور ایتھے ہی بس نہیں، کل جیڑے مکہ پاک وچوں میرے آقا علیہ السلام نو کڈیا گیا رات دے سناٹے اندر میرے آقا علیہ السلام نکلے نے، عرش والے نے اسے ہی مکے نو اپنے مصطفیٰ علیہ السلام دے ہاتھ دے 8 سال دے بعد عظیم نبی نو فتح عطا فرما دیتی ہے۔ کائنات دے امام علیہ السلام فاتح مکہ بن کے تشریف لے آ رہے ہیں، آپ اپنی سواری تے تشریف فرمانے، کوئی آکڑ نہیں، کوئی للکرے نہیں، کوئی جناب دشمنہ کولوں بدلے نہیں، آپ نے اپنا سر مبارک چکایا، سواری دی پلان نہ لگا تے زبان تو فرما رہے نے الحمدللہ وحدہ انجزا وعدہ نصر عبدہ وحزم الاحزاب وحدہ۔ اور دنیا جہان دے لوگوں ایدے میریاں فوجاں دا کمال نہیں، میرے صحابہ دا کمال نہیں، اسلحہ دا کمال نہیں، تیراں دا کمال نہیں، تلواراں دا کمال نہیں، الحمدللہ وحدہ۔ ساریاں تعریفاں میرے کلے اللہ واسطے نے جنہیں اپنا وعدہ پورا فرمایا، اپنے بندے دی مدد فرمائی ہے، دشمن نو کلے نہیں شکست فاش نال دو چار کر دیتا۔ آقا سہنے کعبہ دے اندر تشریف فرمانے، انج سامنے بڑے بڑے دشمن پیارے پیغمبر دے موجود نے، یارو اس مجمع اندر اووی نے جنہ بلال دیاں لتاں نو رسیاں پا کے مکے دیاں گلیاں دے اندر کسیٹیا، اس مجمع وچ اووی نے جنہ پیارے خبیب نو سولیاں تے ٹنگیا، اس مجمع
مجمع وچ او وی نے جنہ نبی پاک دے گل پاک چ کپڑے پا کے وٹ چاڑے نے، اس مجمع وچ او وی نے جنہ مصطفیٰ نو پاگل دیوانہ تے مجنون آکھیا، استغفر اللہ، اس مجمع وچ او وی نے جنہ میرے پاک پیغمبر دی بیٹی دے پیٹ اندر نیزے مارے نے، اس مجمع وچ او وی نے جنہ جناب حمزہ نو شہید کیتا ہے، میرے آقا علیہ السلام انج تشریف فرمانے، اللہ دی قسم او سرحالی والےو حوصلے دی گل لینا، چھوٹا حوصلہ نہیں بڑے بڑے حوصلے دی گل ہے، میرے آقا علیہ السلام آج اساں کلمہ تے نبی پاک علیہ السلام دا پڑھیا، دعویٰ کہ اسی نبی پاک علیہ السلام دے امتیاں، لیکن حالت کیفیت وے کئی میں انج دے لوگانو جاننا وا، کئی سال ہو گئے نے پتر اپنے پیو نو بلان واسطے تیار نہیں، پرا اپنے پرا نو بلان واسطے تیار نہیں، پرا اپنی بہن دا دروازہ لنگن واسطے تیار نہیں، آندا تو جدوں دا ساڈے کولوں پیو دی وراثت چوں حصہ لے لیا، تو ساڈے لئی مر گئی تے اسی تیرے لئی مر گیا، تو مر گئی تے اسی تیرا دروازہ نہیں لنگاں گے، اسی مر گئے تے تو ساڈا دروازہ نہ لنگے، اسی کلمہ اس نبی دا پڑھیا کہ پیارے پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے، آپ دی مجلس دے اندر آن والا ایک بندہ آیا، لکدا پھردا چھپدا پھردا، صحابہ نے آکھیا، ساتھیہ نے مشورہ دیتا، انہاں آکھیا ہے بار ایویں لکدا پھرنا در مصطفیٰ تے جاتے سہی اوتھے تے رحمتاں بنڈی دیاں نے، کہنے لگا مینوں بھی معافی مل سکتی، اور ہبار وہ بندہ کہ جدے متعلق نبی علیہ السلام نے فرمایا سی یہ بیت اللہ دے غلاف نال بھی چمبڑ جاتے انہوں معاف نہ کرے، او ہبار بن اسود، نبی علیہ السلام آپ دی بیٹی زینب رضی اللہ تعالی عنہا آپ دے پیٹ اندر نیزے مارنے والا، جدو ابو العاص حضرت بی بی زینب نو مدینے دے رائے تے روانہ فرمایا، ہبار بن اسود دیاں نظرہ پئیاں تے دوروں وے کے کہن لگا، او ویکھو ساڑے دشمن دی تھی جا رہی ہے، ساڑے کئی سردار بڑے بڑے لیڈر او دی قید وچ نے تے او دی تھی کھنج آرام سکون نال جا رہی ہے، اگے بڑھ کے نیزہ ماریا، سیدہ سواری تو نیچے گر جاندیاں نے، زخمی ہو جاندیاں نے، آپ دے بطن دا حمل بھی ضائع ہو جاندہ، کچھ دنوں دے بعد طبیعت افاقہ ہویا، آپ پھر مدینہ پاک تشریف لے آئیاں، میرے آقا علیہ السلام انج بیٹی نو سینے نہ لگایا ہویا، اور جان دے نا اولاداں والے ہو بیٹیاں والے ہو، اللہ نے ماپیاں دا تے بیٹیاں دا رشتہ کچھ عجیب بنایا، دکھی بیٹیاں جدو ماپیاں دے کلیجے نہ سر لاندیاں نے، اونا دے سارے غم غلط ہو جاندے نے، جدو ماپیاں دے سینے نال سر رکھ دیا نے، عجیب کیفیت پیدا ہو جاندی ہے، سیدہ زینب میرے آقا علیہ السلام دے سینے پاک دے نار اپنا سر لگایا نا، تے صبر دے اکھاں دے بندن ٹوٹ جاندے نے، اکھاں جو آنسو برسن لگ پیندے نے، آپ فرما دے نے زینب بیٹا خیریت ہے نا، عرض کر دیا نے ابو جی ہبار نے مینوں نیزہ ماریا، میں سواری تو نیچے گر گئی ہاں، انہیں مینوں زخمی کیتا، میرا حمل بھی ضائع ہو گیا، جڑے نبی طائف دے پتھر کھا کے کدی
پریشان نہیں ہوئے، جڑے دشمناں دیاں گالیاں سن کے کدی نہیں گھبرائے۔ میرے آقا علیہ السلام نے بیٹی دا دکھ سنیا تے نبی دیاں اکھاں چوں آنسو چمک اٹھے۔ آپ فرماندے نے صحابیو اے بار جے بیت اللہ دے خلاف نال بھی چمبڑ جائے تے اینو معاف نہ کرے آجے، پر سونےو تواڈے حوصلے تو میں سارا جہان قربان کر دیا۔ آج نبی پاک تشریف فرمانے کسے آکے آہے بار لکدا پھرنے، کہن لگا میرے تے قتل دے آرڈر جاری ہو چکے نے، کہن لگے ہوئے ایک واری در مصطفیٰ تے جا کے تجربہ تے کرنا۔ اے بار میرے آقا دی مجلس دے اندر آیا، اینج نیمی پائی ہوئی ہے، کہن لگا اے محمد صلی اللہ علیہ وسلم میں سنیا جیڑا تواڈا کلمہ پڑھ لے انہوں معافیاں مل جاندیاں نے۔ ہاں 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 واقعی معافیاں مل جاندیاں نے۔ کہن لگا تواڈی بیٹی زینب دے پیٹ چ نیزے مارن والا جے ہبار ہووے حضور انہوں بھی معافی مل جائے گی۔ میرے آقا نے نگاہ نبوت اٹھائی، آپ فرماندے نے او تو ہبار ہے؟ جی میں ہبار ہاں جنہیں زینب دے پیٹ وچ نیزے مارے۔ میرے آقا علیہ السلام اور سرحالی والے میری سرکار فرماندے ہونگے او ہبار یار تیاں دے دکھ تے ماپیاں نو نہیں پول دے، بیٹیاں دے صدمے ماپیاں نو نہیں پول دے، پر ہبار جے آگے ہیں تے جا میں تینوں بھی اللہ واسطے معاف کر دیتا ہے۔ کیوں نہ معاف کرن؟ قرآن جو کہہ رہا وما ارسلناک الا رحمت للعالمین۔ سونےو اساں تانوں پوری کائنات واسطے رحمت اور ندی رحمت نہیں سراپا رحمت بنا کے مبعوث فرمایا۔ اور واقعتاً پیغمبر علیہ السلام اپنے واسطے، بیگانیاں واسطے، یاراں واسطے، اغیاراں واسطے، سجناں واسطے، دشمناں واسطے، نبی علیہ السلام ایک ایک شخص واسطے اللہ ذوالجلال نے رحمت بنا کے آپ نے مبعوث فرمایا۔ آئیے اپنے اندر وہ خوبیاں پیدا کریے کہ جس پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھے او دا ہر فرمان اسی اپنی زندگی دے اندر نافذ کریے۔ انشاءاللہ دنیا آخرت دونوں جہان دیاں کامیابیاں کامرانیاں اللہ نصیب فرمان گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ بیماراں واسطے صحت دی دعا فرما لو۔ بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیمارانو شفاء کاملہ نصیب فرما، تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما، بے اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا۔ اے میرے مولا اپنے اس کارنو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھرانوں آباد فرما۔ اللہ جن ساتھیاں نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے اللہ انہاں دے مال جان رزق حلال اندر رحمتاں برکتاں دا نزول فرما۔ یا رب العالمین ساڑے سارے آندے دلان دیاں نیک تمناواں پوریاں فرما، ساڑیاں جائز حاجات نو پورا فرما۔ اللہ پاکستان تے اہل پاکستان بھی حفاظت فرما۔ میرے ملک دے دشمناں ویریاں دے منصوبیاں نو خاک اندر ملا۔ اللہ ساڑا مل بیٹھنا ساڑے واسطے نجات دا ذریعہ بنا۔
رب اغفر وارحم وانت خیر الراحمین صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین.